میں قرآن پاک دی کچھ حصہ قرآن پاک دا حضرات دے سامنے پڑھے. اس دے اندر اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ. اللہ فرمایا سن لو اولیاء اللہ جڑے اللہ دے ولی نے جڑے اولیاء اللہ نے. فرمایا لا خوف انہاں نو کسے بھی چیز دا خوف کوئی نہیں ڈر کوئی نہیں. ولا ہم یحزنون نہ انہاں نو کوئی خوف ہے نہ انہاں نو کوئی ڈر ہے. ولا ہم یحزنون تے نہ ہی او غمگین نے. یعنی کہ انج کہہ لئیے بالکل آسان تے سادہ ترجمہ کر دیاں جڑے لوگ اللہ تعالیٰ دا ذکر کرتے نے اللہ دے ولیاں دا ذکر کرتے نے انہاں نو نہ تے دنیا تے ڈارے نہ قبر اندر ڈارے تے نہ حشر اندر انہاں نو ڈار ہوئے گا. کیوں؟ اللہ دا قرآن کہتا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون کہ انہاں نو ڈر کوئی نہیں کوئی کسی قسم دا غم نہیں کیونکہ اے اللہ والے نے انہاں نے عبادتہ کر کے ریاضتہ کر کے ذکر و اذکار کر کے اللہ تعالیٰ نو راضی کیتا ہے. جدے اتے اللہ راضی ہو جاوے اللہ دا محبوب راضی ہو جاوے پھر انہوں دنیا والے دا ڈر نہیں ہوتا بلکہ اللہ تعالیٰ ہر ایک مخلوق دے دل اندر اس بندے دی محبت پا دیتا ہے. کیڑے بندے دی؟ جڑا بندہ اللہ دا ولی ہو جاوے جڑا بندہ ذکر کر کے عبادت کر کے اس مقام تے چلا جائے اس مرتبے دے اتے فائز ہو جائے کہ جدو او دے منہ وچوں جڑی گل نکل دیئے اللہ تعالیٰ انہوں اس سے پہلے پوریاں فرما دیتا ہے. فرمایا وَلَا هُمْ يَحْزَنُونَ نہ انہوں ڈارے تے نہ اے غمگین نے. پتہ چلیا جڑا بندہ بھی اللہ تے او دے رسول دی رضا دے مطابق زندگی گزارتا ہے نہ ہی انہوں دنیا دا ڈارے نہ ہی انہوں آخرت دا ڈارے کیونکہ او دے اتے اللہ بھی راضی ہے او دا رسول بھی راضی ہے تے جدے اتے اللہ راضی ہو جاوے او دا رسول راضی ہو جاوے جدے اتے رب راضی ہو جاوے او دے اتے جگ راضی ہو جاتا ہے. اس واسطے اللہ والے کسی دا خوف نہیں کوئی کسی قسم دا غم نہیں. جو تمہاری توجہ ہے تو قرآن کا اگلا حصہ پڑھ لو. اللہ فرمایا الذین آمنون پھر وہ لوگ جڑے ایمان لے کے آئے ہیں. الذین آمنون او لوگ جڑے لوگ ایمان لے کے آئے ہیں. وَقَانُوا يَتَّقُونَ جڑے ایمان لے کے آئے ہیں وَقَانُوا يَتَّقُونَ اور جنہ لوگاں نے تقوی اختیار کیتا ہے. جڑے لوگ ایمان لے کے آئے ہیں جنہ لوگاں تقوی اختیار کیتا ہے. آپ حضرات کی توجہ ہے نا میرے بات گل کی سمجھ آ رہی ہے نا. جڑے لوگ ایمان لے کے آئے ہیں جنہ لوگاں نے تقوی اختیار کیتا ہے انہاں لوگاں دے بارے اللہ دا قرآن کی کہندا ہے. پڑھا قرآن اللہ دا قرآن کہندا ہے لَهُمُ الْبُشْرَى
اللہ دا قرآن انہوں اے بشارت دے رہا ہے فی الحیات الدنیا وفی الآخرہ. فرمایا اللہ دا قرآن کہتا ہے لَهُمُ الْبُشْرَى فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ. اللہ انہوں دنیا دے بھی عزت اور مقام عطا فرمائے گا اور قبر اندر بھی اللہ تعالیٰ انہوں عزت اور مقام عطا فرمائے گا. کنہ لوگانوں الذین آمنوا وکانوا یتقون، جڑے لوگ ایمان لے کے آئے نے تے پھر تقوی جنہ لوگاں نے اختیار کیتا ہے. اللہ دا قرآن اعلان پہ کرتا ہے لَهُمُ الْبُشْرَى فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ. اللہ تعالیٰ انہوں دنیا تے بھی عزت عطا فرمائے گا، قبر اندر بھی اللہ عزت عطا فرمائے گا تے حشر اندر بھی اللہ شان و شوکت عطا فرمائے گا. کنہ لوگاں لَهُمُ الْبُشْرَى فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ. پتہ چلیا پھر وہ بندہ کامیاب نہیں جس بندے دے کول کاروبار بڑا ہے، دنیا دی دولت بڑی یا جدے کول اولاد بڑی، وہ بندہ کامیاب ہے. اللہ دا قرآن اعلان پہ کرتا ہے الذین آمنوا وکانوا یتقون. وہ لوگ کامیاب نے جنہیں لوگ تقوی اختیار کرتے. جس چیز دا اللہ تعالیٰ نے حکم دیتا ہے، او دے رسول نے حکم دیتا ہے، او دی پاسداری کرتے ہیں. اور جس چیز تو اللہ تے او دے رسول نے منع کیتا ہے، او دے تو دور رہتے ہیں. پھر اللہ تبارک و تعالیٰ اے مقام عطا فرمائے گا لَهُمُ الْبُشْرَى فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ. اللہ دنیا دی زندگی بھی آسان کر دے گا تے آخرت دی زندگی بھی اللہ آسان کر دے گا. اگلے مقام تے اللہ کی ارشاد فرمایا ہے، فرمایا لا تبدیل لکلمات اللہ. ایک دنیا دا نظام نہیں جڑا بدل جاندہ ہے. اللہ فرمایا جنہوں میں شانہ عطا فرمائیاں نے نا لا تبدیل لکلمات اللہ. اللہ دا قرآن اعلان پہ کرتا ہے انہوں میں شانہ عطا فرمائیاں نے تے میرا نظام جڑا ہے وہ بدلنا نہیں. اللہ اپنی شان کے مطابق انہوں مقام تے مرتبہ عطا فرمائے گا. لیکن اللہ نے شرط رکھی ہے اللہ دین آمن، وہ لوگ جڑے ایمان لے کے آئے نے وَقَانُوا يَتَّقُونَ، جنہاں لوگاں نے تقوی اختیار کیتا ہے. ہن میں تہاڈے سامنے انہاں لوگاں دا ذکر کرنا چاہنا کہ جنہاں نے ساری زندگی تقوی اختیار کر کے نماز پڑھ کے قیام کر کے رکوع کر کے سجود کر کے جنہاں لوگاں نے اپنے رب نور راضی کیتا ہے. پھر انہاں دی زبان وچوں جڑے لفظ نکل دے نے اللہ فرماندا ہے پھر او نہیں میں بولنا. اے حدیث قدسی ہے. حدیث قدسی اس حدیث کو آکھیا جاتا ہے فرمان اللہ دا ہوئے تے ان نقل پیارے مصطفیٰ نے کیتا ہوئے. اے حدیث قدسی ہے. اللہ فرماندا ہے جدو بندہ بولدا ہے نا او دی زبان او دی ہوندی ہے طاقت رب دی ہوندی ہے. جیڑی گل او دے منہ وچوں نکلدی ہے اللہ اس گل نو اسے ویلے پوریا فرما دیتا ہے. لیکن سانو کرنا کی پوے گا؟ سانو تقوی والی زندگی اختیار کرنی پوے گی. جنہ لوگوں نے تقوی اختیار کیتا ہے انہاں دا نام آج بھی زندہ ہے تے کل بھی زندہ ہے. رب کعبہ دی قسم ہے انہاں دا نام قیامت تک زندہ رہے گا. جس طرح کہ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ
آپ دا ذکر میں بھی کرنا ہوا، تسی بھی محبت نال سماعت کرتے ہو، اسی اپنی زندگیاں گزار کے چلے جاواں گے، ساڈے تو بعد وچ جڑے آن والے نے وہ بھی انہاں دا ذکر کرتے رہن گے، کیوں کہ انہاں نے تقوی اختیار کر کے اپنے رب نو راضی کیتا ہے۔ اور حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک کون نے، میں پہلا انہاں دے باپ دے حوالے نال گل کرنا چاہنا، کیونکہ گل ایک ملک تو شروع ہوئی ہوئے نا تے وہ دی پھر پوری سمجھ آ جاتی کہ آپ دے باپ کون سن۔ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے ابو جان اور امی جان دے حوالے نال میں گل کرنا چاہنا۔ آپ دے ابو جان دا نام سی ابو صالح موسیٰ جنگی دوست، اور آپ دے جڑے والد گرامی سن یہ بھی اللہ دے ولی سن، پتر بھی ولی ہے تے باپ بھی، سارے بولو یار باپ بھی ولی۔ آپ دے باپ دا نام ہے ابو صالح موسیٰ جنگی دوست، اور آپ دی ماں دا نام ہے ام الخیر، یہ مطلب ہے نیکیوں کی ماں، یہ آپ دی ماں دا نام ہے۔ ہن میں تانوں حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے ابو جان دے تقوی دے حوالے نال دسنا چاہنا کہ جے باپ انج دا ہوئے تے ماں انج دی ہوئے تے پھر پتر حضور غوث اعظم ورگے پیدا ہوندے۔ آپ دے باپ دا تقوی دا کی عالم ہے، تقوی کس قدر آپ اختیار کرتے ہیں۔ رمضان المبارک دا مہینہ ہے، آپ کی توجہ ہے نا میرے والا، رمضان المبارک دا مہینہ ہے تے روزہ رکھے ہے تے آپ دریا دے کنارے ٹرے جا رہے ہیں تے رستے اندر نا آپ نے دیکھیا کہ دریا دے اندر نا ایک سیب تیردا آ رہا ہے تے دل اندر خیال آیا افطاری دا وقت ہے تے میں اس سیب نو پکڑ کے تے روزہ افطار کر لینا۔ جدو آپ نے سیب پکڑیا انہوں تناول فرما لیا، روزہ افطار کر لیا۔ بعد جو آپ دے دل اندر یہ خیال آیا جڑا میں سیب تناول فرمایا ہے پتہ نہیں اس سیب دا مالک منو معاف کرے کہ نہ کرے۔ اے تقوی ہے، اے کی ہے، اسی اپنے حالات تے غور کریے ہیں، اسی تے جناب اینا مال اسی لوکاں دا لٹ کے کھا جانے ہیں، لیکن اسی کدی تقوی اختیار نہیں کیتا، اسی کدی سوچیا نہیں، دل اندر خیال آ گیا وہ تو ساری زندگی اللہ دی عبادت کیتی ہے تے جے اللہ نے اس سیب دے بارے تیرے کو سوال کر لیا تے کی جواب دے گا۔ یہ دل اندر چوٹ لگی، چلتے چلتے نا دریا دے کنارے کہندے نے میں اس باغ دے مالک کو جا کے ملا، انہوں میں آکھا کہ تیرے باغ دا میں ایک سیب کھا لیا تے منو اللہ دی رضا دی خاطر معاف کر دے۔ چلتے چلتے جدو گئے نا کافی دور سفر کر کے تے اگے جا کے دیکھے آئے کہ اسی دریا دے کنارے تے سیباں دا باغ ہے تے اونیاں کچھ شاخاں دریا دے اندر لٹک رہیاں نے تے جڑا پھل زیادہ پک جاندا ہے وہ ٹوٹ کے تے پانی دے اندر ڈگ جاندا ہے، وہ پانی بہا کے اگے لے جاندا ہے۔ آپ کو پتہ چل گیا کہ یقیناً اگر باغ اتھے وے تے اس باغ دا مالک بھی اتھے ہی ہوئے گا۔ لوگاں کو پوچھتے پھرتے نے کہ اس باغ دا مالک کون ہے؟ لوگاں دسیا اس باغ دا جڑا مالک ہے او دا نام ہے حضرت عبداللہ سمعی رضی اللہ تعالیٰ عنہ۔ کیسی گل ہے، جڑا باغ دا مالک ہے وہ بھی کوئی عام نہیں، وہ بھی تقوی والا ہے، پرہیزگار ہے تے اللہ دا ولی ہے۔ انہاں کیا ہے، وہ دا نام ہے
حضرت عبداللہ سومی رضی اللہ تعالیٰ عنہ لوکاں نو پوچھیا جدو باغ دا مالک سامنے آیا فرمایا میں تیرے باغ وچوں ایک سیب پانی تے ترتا جا رہا سی تے میں او تناول فرما کے تے روزہ افطار کر لے تے مینوں اللہ تعالیٰ دی رضا دی خاطر معاف کر دیو. انہاں آکھیا معافی انج نہیں ہونی. فرمایا پھر کی کرنا پڑے گا؟ فرمایا 10 سال. کنے سال؟ 10 سال اس باغ دی گوڈی کرنی پڑے گی تے پھر ویکھاں گا پتہ نہیں میں معاف کراں کہ نہ کراں. اگلی گل بات دیئے 10 سال اس باغ دی گوڈی کرنی پڑے گی. آج جنابے والا اسی اپنے تے غور کریے سا. اسی اگر کسی دا مال کسی کو لے لئیے وہ بندہ اگر معاف کرے تے ٹھیک ہے, اسی نے تو معاف کرنا ہے تے ٹھیک تے جے نہیں کرنا تے کوئی گل نہیں. لیکن انہوں نے آکھیا 10 سال اس باغ دی گوڈی کرنی پڑے گی تے 10 سالہ تو بعد میں ویکھاں گا معاف کرنا ہے کہ نہیں کرنا. انہوں نے آکھیا اے شرط منو منظور ہے, اے شرط منو, سارے بولو یار اے شرط منو. حضرات انہوں نے آکھیا اے شرط منو قبول ہے, میں 10 سال اس باغ دی گوڈی کراں گا. کتنے سال؟ 10 سال اس باغ دی میں گوڈی کراں گا. پھر 10 سال علماء نے لکھے ہیں حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ دے ابو جان نے اس باغ دی گوڈی کی تھی تے جدو 10 سال گزر گئے نا تے آپ نے آکھیا ہن 10 سال دا عرصہ گزر گیا تے ہن مینوں معافی مل سکتی ہے کہ نہیں. انہاں آکھیا ایک شرط ہو رہے او دے اُتے بھی عمل کرنا پینا ہے. فرمایا او جڑی شرط ہے او کیڑی ہے؟ ہم حضرات دے وقار حضرت عبداللہ سومی رضی اللہ تعالیٰ کہندے نے او شرط ہے وے میری ایک بچی ہے, انہوں اکھاں تو نظر نہیں ہوندا, کنا تو سنیا نہیں جاندا, ہتھاں تو پکڑیا نہیں جاندا, پیراں تو چلیا نہیں جاندا, زبان تو بولیا نہیں جاندا, زبان تو گنگی ہے, او دے وچ پنجاب نے, او دے نال میں تواڈی شادی کرنی ہے. حضرات دی وقار توجہ کرو, دل اندر خیال آیا اے تے بڑا وڈا امتحان ہے. بچی نو اکھاں تو نظر بھی نہیں ہوندا, پیراں تو چل بھی نہیں سکتی, ہتھاں تو پکڑ بھی نہیں سکتی, کنا تو سن بھی نہیں سکتے. دل اندر خیال آیا چلو کوئی گل نہیں, اے دنیا تے ختم ہون والی ہے, آج نہیں تے کل مک جانی ہے. میں ساری زندگی اللہ دی عبادت کر کے گزاری ہے, اللہ تعالیٰ دا ذکر کر کے گزاری ہے, اللہ نو یاد کر کے گزاری ہے. جے مینوں انہیں سیب معاف نہ کیتا تے پتہ نہیں میری پکڑ ہو جائے. کیسا دنیا والے ہو, دل اندر اللہ دا ڈارے, اللہ دا خوف ہے. اللہ دا قرآن کہتا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. اللہ دا ڈر ہوئے گا, اللہ انہوں 2 جنتا عطا فرمائے گا. کنیا جنتا؟ سارے بولو یار کنیا؟ ایک جنت ہے, لیکن اللہ نے ذکر تسمیہ دا سیغہ ہے. اللہ نے 2 جنتا دا ذکر کیوں کیتا ہے؟ جس بندے دے دل اندر اللہ دا ڈر ہوئے, اللہ دا خوف ہوئے, ایک جنت اللہ دنیا تے عطا فرمائے گا تے دوسری جنت اللہ اگلے جہان بھی عطا فرمائے گا. حضرات وقار آپ دے دل اندر اللہ دا ڈر, اللہ دا خوف کہندے نے اے شرط بھی
کوئی گل نہیں اے شرط بھی مینوں قبول ہے حضرات وقار حضرت عبداللہ سومی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ دے ابو جان حضرت ابو صالح موسیٰ جنگی دوست حضرات دے وقار انہاں دا نکاح پڑھیا اس لڑکی نال جنوں اکھاں تو نظر نہیں آندا جنوں کنا تو سنیا نہیں جاندا جڑی پیراں نال چل نہیں سکدی زبان نال بول نہیں سکدی حضرات دے وقار جو تو نقاب پڑھیا ہے حضرت ابو صالح موسیٰ جنگی دوست آپ کمرہ روسی دے اندر گئے نے تے جا کے ویکھیا کیے بڑی حسین و جمیل لڑکی ہے حضرات آپ جلدی نال باہر آ گئے نے دوڑ کے باہر آئے نے آ کے کہتے نے تسی تے آنکھیں سی اکھاں تو نظر نہیں آندا کنا تو سنیا نہیں جاندا زبان تو بول دی نہیں تے پیراں تو چل نہیں سکتی تے میں ویکھ کے آیا ہوا او تے بڑی خوبصورت ہے بڑی حسین ہے حضرات دیوکار حضرت عبداللہ سومی کہتے نے اوے میری گل سن لے میں اس واسطے آکھیا سے کہ او زبان تو بولتی نہیں گونگی ہے میں گل اس واسطے کیتی ہے انہیں اپنی زبان نال کدی بھی کسے غیر محرم نال گل نہیں کیتی فرمایا میں آکھیا سی وہ زبان کو گونگی ہے وہ اس تو آکھیا سی انہیں کبھی بھی اپنی زبان نال اس غیر محرم دے نال گل نہیں کی فرمایا حضور تسا آکھیا سی کنا تو ڈوری آپ نے فرمایا ہاں ہاں میں بالکل آکھیا اے کنا تو ڈوری ہے نو سنیا نہیں جاتا آکھیا میں اس تو آکھیا انہیں اپنے کنا نال کدی بھی کسے غیر محرم دی آواز نہیں سنی فرمایا انہیں اپنے کنا نال کدی بھی کسے غیر محرم دی آواز نالے فرمایا حضور تسا آکھیا انہوں اکھاں تو نظر نہیں آندا اکھاں تو نبینی ہے آپ نے فرمایا میں اس واسطے آکھیا کہ انہیں اپنی اکھاں نال کدی کسے غیر محرم نو ویکھیا ہی نہیں آکھیا کدی بھی انہیں اپنی اکھاں نال کدی کسے غیر محرم مرد نو نہیں ویکھیا فرمایا تسا آکھیا سی حتیٰ تو ہاتھ کم نہیں کر دے فرمایا وہ اٹی پارسا بی بی ہے جن نے اپنے حتیٰ نال کدی بھی غلط کام نہیں کیتا حضرات دے وقار توجہ کرو حضرت عبداللہ سومی رضی اللہ تعالیٰ کہتے ہیں نوجوانا تیرا تقوی اس قدر تیرے دل اندر اللہ دا خوف اس قدر تے میرے دل اندر خیال آیا اے نوجوان اڈا نیک اڈے تقوی والا ہے اڈے واسطے جدے نال دی شادی کرنی ہے او بھی جڑی جدے نال شادی کرنی ہے او بھی کوئی عام نہیں او بھی پردے دی وارث جدے نال شادی کرنی ہے او بھی کوئی عام نہیں او بھی بڑی پارسائے تے پردے دی وارث پردے دی مناظرات وقار توجہ کرے آج جدو باپ حضرت ابو صالح موسیٰ جنگی دوست ہوئے وہ باپ اٹھا نیک ہوئے اٹھا تقوی والا ہوئے تے ماں اٹھی نیک ہوئے اٹھی آلہ ہوئے وہ نیک ہوئے
تہجد گزار ہوئے 5 ٹائم دی نماز پڑھنے والی ماں ہوئے 5 ٹائم دی نماز پڑھنے والا باپ ہوئے پھر پتر بھی اللہ حضور غوث اعظم ورگا عطا فرما دینا جب ماں باپ ایڈے تقوی دے مالک ہون ایک سیب نات کروان واسطے 10 سال باغ دی گوڈی کیتی نال شادی کیتی ہے اور جدو ماں باپ ایڈے آنا ہو تے پھر پتر بھی اللہ دا ولی پیدا ہوتا ہے پھر حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جزاک اللہ جی آپ دی جدو ولادت دا وقت قریب آیا توجہ ہے میرے پاس آپ دی جدو ولادت دا وقت قریب آیا آپ نے ابو جان فرماندے نے میں ستا آنکھ لگی تے نبی پاک دی دید ہو گئی اوے دعا کریا کرو اے اسی گناہگار ہاں سیاہکار ہاں نمازاں روزے پتہ نہیں قبول ہون کے نہ ہون اے دعا کریا کرو انشاءاللہ کوئی اجدہ ویلا آ جائے سرکار دی زیادت شامل ہی ہو جائے آپ ستے تھے نبی پاک دی دید ہو گئی حضرات میرے آقا کریم علیہ السلام دی زیارت ہوئی میرے آقا فرمایا دن مبارک ہوئے میں آکھیا حضور خیر مبارک فرمایا رب کائنات نے تینوں پتر عطا فرمانا ہے جدے نال اللہ نو بھی بڑا پیار ہے جدے نال منو بھی بڑا پیار ہے فرمایا جویں نبیاں وچ میرا مقام ہے ایویں ولیاں وچ اودا مقام ہوئے گا فرمایا تانوں مبارک ہوئے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ دے ابو جان نا نبی پاک دی دید ہوئی فرمایا جویں نبیاں وچ میرا مقام ہے نا ایویں ولیاں وچ تیرے پتر دا مقام ہوئے گا باپ بھی ولی ہے تے پتر بھی ولی ولی پتر بھی پھر حضرات دی وقار توجہ کرو او ویلا بھی قریب آ گیا جدو حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ماں دے شک وچوں کائنات ارضی تے تشریف لے کے آئے نے لوگوں جدو آپ کی ولادت ہوئی ہے حضرات دی وقار میں دسنا چاہنا یکم رمضان مبارک نو آپ کی ولادت ہوئی ہے جدو آپ کی ولادت ہوئی ہے اس تو اگلے سال لوگوں نو پتہ نہیں پیا چلدا کہ آج یکم رمضان مبارک ہے یعنی کہ رمضان آج شروع ہونے والا ہے یا کل شروع ہونے والا ہے حضرات دیوکار لوگوں نے آکھیا سیدہ دے کارے کا بچہ پیدا ہویا ہے او بڑا نیک ہے بڑا عرفہ ہے بڑا آلہ ہے او دی بڑی زیادہ شان ہے بڑا زیادہ مقام ہے بڑا زیادہ مرتبہ ہے اوتھے جا کے بیٹھ لینے جے سرگی ٹائم دودھ پی لوے پھر پتہ چل جائے گا رمضان آج شروع ہو گیا سیدہ نے کہنا کہ بچہ پیدا ہوا ہے کہ بچہ بڑا نیک ہے آپ نے دروازے سے آئے دروازہ کھڑکایا پوچھے آج بچے نے دودھ پیتا ہے کہ کوئی نہیں فرمایا آپ نے آج دودھ پیتا ہے لوگوں کو پتہ چل گیا ہے کہ آج یکم رمضان مبارک حضرات دی وقار توجہ کرو اے آپ دی پہلی کرامت دنیا والے ہو او جدا بچپن ڈالا ہوئے او دی جوانی دا کی عالم ہوئے گا او جدا بچپن ڈالا ہوئے پھر او دی جوانی دا کی عالم ہوئے گا پھر آپ مادر ذات ولی نے ماں دے پیٹ وچ بھی ولی نے ماں دے پیٹ وچ بھی ولی نے پھر ماں لوریاں سنائیاں تے قرآن پڑھے کی کہہ دیو سبحان اللہ
ماں نے پتر نو لوریاں سنائیاں تے قرآن پڑھے آٹا گنے آئے تے قرآن پڑھے ماں نے پتر نو جدوی دودھ پیایا ہے وضو کر کے پیایا ہے جدو ماں انج دی ہوئے پر ماں اڈی آلہ ہوئے اڈی تقوی دی مالک مائے تے پھر پتر بھی اللہ دے ولی پیدا ہوں دے جدوں بھی دودھ پیایا وضو کر کے پیایا آپ کی جدو عمر ہوئی نا 7-8 سال دی 7 سال دی عمر اندر دوسری روایت مطابق 8 سال دی عمر اندر آپ نے قرآن پاک نو زبانی حفظ کر لیا سی آج جناب ساڑھے بچے تے مساں کوئی 7-8 سال دی عمر چ موبائل چلانا سیکھ دے پھر اسی کہنے ہیں جناب کہنا نہیں منتے بھائی کہنا نہ تھوڑا کتوں مننا ہے جدوں انہاں دا پورا فوکس موبائل دے ہوتے پھر جو انہاں دیکھنا پھر کرنا بھی تو وہی ہے 7-8 سال دی عمر وچ آپ نے قرآن پاک نو حفظ کر لیا ہے حفظ کرنا بھی معمولی گل نہیں یہ بڑا وقت لگتا ہے 30 سپارے زبانی اپنے سینے دے اندر محفوظ کرنے یہ کوئی سوکھا کام نہیں تے آپ نے 7-8 سال دی عمر وچ قرآن حفظ کر لیا ہے حضرات وقار توجہ کرو بچپن دا عالم میں آپ جدو باہر کھیٹن واسطے جاندے نے ہاتھی تو آواز ہوندی ہے اوے کھیٹن والے تیرا کم کھیٹنا نہیں تو تے لوکانوں دین دی تبلیغ کرن واسطے آیا ہے ایسی آواز ہوندی ہے تو کھیٹن واسطے نہیں آیا تیرا تے کام ہے کہ تو لوکاں نو دین دی تبلیغ کرنی ہے یہ بچپن دا عالم ہے 7-8 سال دی عمر ہے حضرات دی وقار توجہ کرو جدو قرآن پاک نو حفظ کیتا ہے قرآن پاک میں یاد کیتا ہے تے ماں نو کہندے نے اماں میں قرآن دا حافظ تے بن گیا وا میں قرآن پاک نو یاد تے کر لیا ہے پر اماں میرا دل کرتا ہے ہن میں قرآن دا عالم بھی بن جاواں آکھے اماں جان میں قرآن پاک حفظ تے کر لیا ہے پر میرا دل کرتا میں ہوں قرآن دا وہ دعا کریا کرو اللہ ساڑھے بچے نے قرآن دا عالم بنا دے اچھی آنکھو آمین کیونکہ قرآن دی محبت جلے سینے میں چوئی نا یہ قرآن ہی نال جانا ہے تو کسی نے سینہ پاڑ کی قرآن میں چو باہر کڑ لینا ہے جب قرآن دی محبت ہوئے گی تو محبت قبر میں چوئی نال ہی جائے گی فرمایا امی جان ہن میرا دل کرتا ہے کہ میں قرآن دا عالم بنا میں قرآن دا ماں نے انہیں پتر میں اجازت دیتی فرمایا پتر پھر بغداد جانا پوے گا کتے جانا پوے گا بغداد جدو تیار ہوئے نا جان واسطے فرمایا جدو پتر کروں جاندے نے نا تے ماں کوئی نہ کوئی وصیت کر دی کہ پتر اس گل دا خیال کری تے فرمایا توجہ ہے میرے بات فرمایا اما جان ہن میں دین حاصل کرنے واسطے کروں چلیا تے میرے واسطے کوئی سبق اگر تسی میں کو دینا چاہتی ہوں تو وہ تسی کو دیو تے میں تہاڈا پتر ہاں تے او دے اوتے میں عمل ضرور کراں تے اولاد ہوئے نا نیک چنگی ہوئے او والدین پاویں بڈھے بھی ہو جان نا انہاں دی گل نوں مندے نے تے جڑے والدین دا ادب کرتے نے نا پھر اللہ تعالیٰ انہاں نوں دنیا تے بھی عزت عطا فرماندا ہے تے مرن تو بعد بھی قیامت والے دن بھی اللہ انہاں دی بخشش فرما دے گا ماں کہندی پتر کچھ گلاں میں تینوں دسنا چاہنی ہاں تسی جننے بھی ابے بیٹھے ہو نا تسی بھی یہ گل دھیان نال سماعت کرو فرمایا پتر رستے اندر جدوں کوئی مشکل کا سامنا آوے نا
تے شکوا نہیں کرنا. شکوا ہولی ہولی شکوا سارے بولو یار شکوا. اما پھر کی کرنا ہے؟ فرمایا پتر شکر کرنا ہے. فرمایا پتر تیری منزل ہلے بڑی اگے وے تے جدوں کی مشکل آوے تے شکوا نہیں کرنا, اودا شکر کرنا ہے. کیا پھر فرمایا پتر جو کچھ تقدیر دے وچ لکھے ہے او دے تے ثابت قدم رہنا ہے, ڈولنا نہیں, گھبرانا نہیں. نالے فرمایا پتر اپنی زندگی دا اصول بنا لے, کبھی بھی جھوٹ نہیں بولنا. آج ساڈے حالات کنج دے نہیں, اسی کسے بندے دے پیسے دینے ہونا بندہ دروازے تے آ جائے تے اسی پویں گھر ہی موجود ہوئیے, اسی اپنے پتر کو کہہ دینے ہیں جا جا کے آکھی ابا گھر کوئی نہیں. صحیح گل ہے. تے جدوں اسی انج کرنا ہے اپنی ایماندار نال, تسی میرے نال سارے یا اللہ بزرگ بندے ہو ماشاءاللہ سمجھدار بندے ہو, جدوں پیو نے پتر نو انج کہنا ہے پتر دے اتے اثر پوے گا کہ نہیں پوے گا. تے جدوں باپ نے سچ بولنا ہے نا, تے جدوں پتر نے جھوٹ بولنا ہے تے باپ نے ڈانٹ کے کہنا ہے پتر جھوٹ نہیں بولنا, جدوں بھی بولنا ہے سچ بولنا ہے. ماں کہتی ہے پتر جھوٹ نہیں بولنا, سچ بولنا ہے. جا میں تینوں دعا دینی ہے, میری دعاواں دے سائے سائے جا. تے جڑے ماں پیو دی دعاواں لے کے جاندے نے نا, میرے اگے قرآن پاک پہ جھوٹے دے اللہ دی لعنت ہوتی. میں خود یہ مشاہدہ کر کے دیکھا ہے الحمدللہ. بڑی بڑی دور دے سفر کری دے نے, تقریراں دے جائی دے, لیکن پہلا والدین نو فون کر کے دسی دے میں فلانی جگہ دے جا رہے ہیں, پھر انہاں دی دعا پیچھے ہوندی ہے نا, پھر ستی خیراں ہوندیاں نے. تے جدے پیچھے ماں باپ دی دعاواں ہون نا, پھر انہوں ستی خیراں ہوندیاں. اور حضرات دی وقار توجہ کرو, ماں نے دعا دیتی ہے, فرمایا پترا جا میریاں دعاواں دے سائے سائے جا. اور حضرات دی وقار توجہ کرو, آپ علم حاصل کرنے واسطے, دین حاصل کرنے واسطے لوگوں بغداد جا رہے ہیں. جاندیاں جانے ایک قافلہ ملے آئے, اس قافلے دے نال آپ بھی شریک ہو گئے ہیں. اور قافلے والے جانتے نہیں اے جڑا بچہ نال آیا ہے اے کوئی عام نہیں, اے نال آن والا اے اللہ دا ولی ہے. اے نال آن والا کوئی بچہ عام نہیں. حضرات وقار چل دے لوگوں جدو بغداد شہر دے قریب پہنچے نے, ڈاکوؤں نے حملہ کر دیتا ہے, انہاں دا مال لٹنا شروع کر دیتا ہے. جدو حضور غوث اعظم رضی اللہ عنہ دی واری آ گئی, انہاں آکھیا بچے آ تیرے کول بھی کوئی دولت ہے کہ کوئی نہیں, کوئی پیسے ہے نہیں کہ کوئی نہیں. انہاں آکھیا میرے کول 40 دینار نے, جدو میں کرو چلا وا تے میری ماں نے مینوں آکھیا سی پترا جھوٹ نہیں بولنا. او ڈاکوؤں دا سردار آپ نو کہندا ہے سانوں سالاں دے سال گزر گئے نے, چوریاں کردیاں, برائیاں کردیاں, جھوٹ بولدیاں. او کہندا واہ بچیا میں تیری عظمت قربان جاواں, سانوں اتنی دیر ہو گئی ہے اسی اپنے رب دی نافرمانی کرنے تے تو تے اپنی ماں دی نافرمانی نہیں کیتی. حضرات دے وقار جڑا ڈاکوؤں دا سردار اکھاں وچوں اتھرو آ گئے, دل موم ہو گیا ہے. او دل موم کیویں نہ ہوئے کیونکہ اتے نظر حضور غوث اعظم دی پہ گئی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. دل موم ہو گیا, آندہ حضور معافی چاہنا, جی میں توبہ کراں تے مینوں معاف کر دے. آپ نے فرمایا او بڑا قادر
بڑا کریم ہے بڑا رحیم ہے او دی شان ہے واللہ الذی لا الہ الا ہو الحی القیوم فرمایا او بڑیاں شانہ دا مالک ہے او دے کول تے کوئی آ جائے صدقے دل نال آ جائے آ کے معافی منگے او دی رحمت دریا بڑے وسیع او تے معاف کر دیندا ہے حضرات دی وقار اسے ویلے انہیں توبہ کیتی ہے انہاں دا لٹیا ہویا سامان واپس کیتا ہے حضور غوث اعظم کہندے نے اللہ سونیا تیرے در پہ لانا میرا کام ہے تیرے در پہ لانا میرا کام تھا ان کی بگڑی بنانا تیرا کام ہے مولا اتھوں تک لے کے ہونا کام سی میرا ہونا تو جانے تے تیرا کام جانے آپ پھر سارے کافرے والے جننے بھی لٹیرے سن سارے نے توبہ کی تھی پھر آپ جدو بغداد دے اندر گئے نا علم حاصل کرنے واسطے علماء نے لکھے 18 سال کتنے سال اچھی بولو یار کتنے سال 18 سال آپ نے علم حاصل کیتا ہے یہ منزلہ یہ مقام یہ مرتبے اہمی نہیں جے مل دے یہ بڑی محنت کرنی پہندی بڑیاں مشقتہ دے سامنے کرنے پہندے پھر آپ نے جدو علم حاصل کیتا نا بغداد دے اندر تے آپ لوگوں واز کرتے نہیں جی میں تو انہوں خطاب کر رہے ہیں تے تسی سماعت کر رہے ہو آپ لوگوں واز کرتے ہیں کہ زبان دے اندر نا لکنا تے یعنی کہ صحیح لفظ ادا نہیں ہوتے تے آپ ایک دن رات نو ستے تے نبی پاک دا دیدار ہو گیا یا اللہ جڑا اچھی سبحان اللہ آکھی انہوں بھی دیدار ہو گیا یا اللہ جڑا اتو اچھی آکھی انہوں آجی دیدار ہو گیا نبی پاک دا دیدار ہو گیا میرے آقا فرمایا باز کیوں نہیں کر دے عرض کی تھی حضور یہ عربی دان نے بڑے فصیح اور بڑا اچھا بولن والے نے بڑے خوش الہام نے میرے آقا فرمایا اچھا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نا اپنا لواب حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ نے منہ وچ بعض علماء نے لکھا کہ 7 قطرے رکھے ہیں اور بعض نے لکھا کہ 7 دفعہ نبی پاک نے اپنا لواب حضور غوث اعظم دے منہ وچ رکھیا ہے حضرات دی وقار توجہ کرو میرے مدنی آقا کریم علیہ السلام نے اپنا لواب پاک حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے منہ وچ رکھیا ہے اگلا تے نویا ہے اکھ لگی ہے تے مولا علی آگے کون آگے نے مولا حضرات دیوکار مولا علی آگے نے کیونکہ مولا علی بھی جان دے لے حضور غوث اعظم نے جڑے باپ والو حسنی نے تے ماں والو حسنی نے آپ نے اپنے لواب دے 6 قطرے رکھے نے حضور غوث اعظم فرماندے نے کل نبی پاک آئے نے تے انہوں نے 7 رکھے نے تو 6 رکھے نے ان علی پاک دی محبت دا تقاضا ویکھیا جے ادب دا تقاضا ویکھیا جے صحابہ اکرام نے تے بعد از وصال بھی نبی پاک دی برابری نہیں کی تھی اے نہیں آکھیا میں نبی جے باز اللہ تے نبی میرے جا علی پاک بولے کیا
دا تقاضا ہے او جتھے نبی پاک نے سات رکھے نے اوتھے علی 6 رکھے آکھیا ادب دا تقاضا ہے جتھے نبیاں دے امام نے سات رکھے نے اوتھے علی ہولی ہولی علی کیونکہ وہ صحابی سن کون سن ہولی ہولی کون سن بر وزن نہیں سن صحابی سن نہیں سمجھے لیکن صحابی سن اور نبی دی عظمت نو جانتے سن رب کعبہ دی قسم ہے انہاں تے نبی پاک دی ظاہری حیات طیبہ دے اندر بھی اور نبی پاک دی برابری نہیں کیتی کہ بعد از وصال برابری کیویں سکدے سن بعد از وصال کیویں برابری کر سکدے سن اے ادب ہے اے کی ہے پر پیر باہو نے ادب والے مخاطب کر کے بڑی سونی گل کیتی جی تہاڈی توجہ ہے تے پیر باہو دے دربار تے لے چلا آپ فرماندے نے بے ادبا بے ادبا بے ادبا کی سارے ادب دے تے کے ادبا تھے وہ وانجے پتا تے انہوں ہے جدے دل وچ پیار ہے جدے دل وچ محبت ہے پھر حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے 7 رکھے تے علی پاک نے 6 رکھے نتیجہ کی نکلے توجہ ہے نا میرے وال گل دی سمجھ آ رہی ہے نا پھر منہ زبانی جنوں سبحان اللہ آتی ہو آکھے ذرا سبحان اللہ نتیجہ کی نکلے آپ کو باز کرتے ہیں نا تبلیغ کرتے ہیں مجمع ہزاراں دا میں پڑھے کہ 70,000 دا مجمع ہوندا سی کنا حضرات علی وقار 70,000 دا مجمع ہے لوگوں آپ خطاب کر دے نے جو لوگ سود دا کاروبار کرتے نے اٹھ کے کھڑے ہو جاتے نے حضور معافی مل جائے گی آج تو بعد اسی سود دا کاروبار نہیں کرانگے جڑے لوگ زنا کرتے ہیں اس مجمع اندر اٹھ کے کھڑے ہو جاندے نے حضور معافی مل جائے گی کہ نہیں آج تو بعد اسی زنا نہیں کرانگے حضور اسی جھوٹ نہیں بولانگے حضرات دیوکار اٹا علی شان آپ خطاب کرتے نے آپ دا خطاب سن کے آپ دا وعد سن کے لوگوں لکھاں دی تعداد اندر یہودی جڑے نے کافر نے عیسائی نے آپ دا وعد سن کے تے مسلمان ہو گئے علی شان آپ خطاب کرتے ہیں خطاب اڈا علی شان کیوں نہ ہوئے جنہوں فیض میرے مصطفیٰ دا ہوئے جنہوں فیض امام الانبیاء دا ہوئے جنہوں فیض امام الاولیاء دا ہوئے جنہوں ولیاں دا امام ہے پھر آپ دے کون ایک حاکم وقت آ گیا بادشاہ آپ دے کون آیا آندہ حضور کچھ نظرانہ دینا چاہنا اور آج دا کوئی 2 نمبر ٹیم دا انہیں سے کبھی بھی انکار نہیں کرنا لیکن حضور غوث اعظم
حقیقی اللہ دے ولی سن تے جڑے حقیقی اللہ دے ولی ہوندے نے نا وہ دنیا نال پیار نہیں کرتے وہ دنیا نال پیار نہیں کرتے وہ اللہ تے دے رسول نال پیار کرتے ہیں اللہ دی مخلوق نال پیار کرتے ہیں انہاں حضور کو جماعت نذرانہ دینا چاہنا ہاں کہ وقت ہے آپ نے فرمایا مینوں تیرے مال دی ضرورت نہیں مینوں تیرے مال دی ضرورت نہیں میں کہا اچھا پھر کہ تانوں ضرورت نہیں نا تے اے تسی لے لو میرے کولوں تے مدرسے دے اندر خرچ کر دے جی آپ نے فرمایا مینوں تیرے مال دی ضرورت ہے ہی نہیں انہیں کہا حضور وجہ کی ہے وہ وجہ لگا دسن آپ نے ادھر انہیں چند اشرفیاں سن آپ نے فرمایا وہ مینوں پڑھا انہیں آپ کو پڑھائیاں تے آپ نے وہ اشرفیاں جڑیاں ہیں نا یہ ہاتھ وچ لے کے نا دو ہاتھاں وچ لے کے تے مٹھیاں بند کیتیاں انہاں وچوں خون سمنا شروع ہو گیا فرمایا تینوں پتہ ہے خون کیوں آیا آدھا منوں نہیں پتا ہن سنیا جی حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماتے اے جڑا خون نکلدا ہے اے تیرا مال پلیت اے تو غریباں دا مال جڑا خسب کیتا ہے اے غریباں دا حق ماریا ہے تے منوں تے واسطے آ گیا ہے آپ نے فرمایا جے تو نبی پاک دا امتی نہ ہوندا جے تو مسلمان نہ ہوندا اے انہاں کو خون نکلنا سی اس جگہ تو لے کے جڑا تیرا مکان ہے او سارے دا سارا خون لوٹا ہو جانا سے آندا حضور مینوں معاف کر دیو مینوں اس گل دا تے پتہ ہی نہیں سی کہ اوتھے جا کے اے معاملہ پیش آ جانا ہے حضرات دی وقار پتہ کی چلیا جڑا حقیقی اللہ دا ولی ہوئے او ظاہر بھی جاندا ہے تے باطن بھی جاندا ہے جڑا حقیقی اللہ دا ولی ہوندا نا او جویں بندے دے ظاہر نو ویکھدے نے باطن نو ویکھدے نے ایویں بندے دے ظاہر نو بھی ویکھدے نے ایویں حضور غوث اعظم جنہاں دی نظر دا ایک کمال ہے جنہاں دی ویکھن دی بصیرت دا ایک کمال ہے پھر حضور غوث اعظم دا اپنا کی کمال ہوئے گا کہ جے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا ایک کمال ہے کہ جنہاں دی زبان اندر جنہاں دے منہ اندر نبی پاک نے 7 تے علی پاک نے 6 رکھے نے انہاں دے ویکھن دا مقابلہ کوئی نہیں کر سکدا تے رب کعبہ دی قسم ہے حسین پاک کون ہے جنہاں نے نبی پاک دی زبان چوسی ہے پھر حسین پاک دا کی مقام ہوئے گا کہ حسین پاک دی شان ہے بھی تے جڑا نبیاں دا امام ہے پھر نبی پاک دا کی مقام ہوئے اور آلہ حضرت نے فتاوہ نظریہ شریف دے اندر جڑا پیر ہے وہ دیاں 4 علامتاں بیان کیتیاں ہیں اور تسی ذہن وچ رکھنیاں نے آدھا حضرت نے فرمایا کہ جدے وچ 4 گلاں ہون نا او واقعی اللہ دا ولی ہے تے 4 وچوں ایک بھی نہ ہوئے او اللہ دا ولی نہیں او اللہ دا اچھی بولو یارو اللہ دا ولی نہیں آپ نے فرمایا سب تو پہلا او مسلمان ہوئے کیونکہ آپ کو پتا سی نا کہ بعد وچوں کو انج دے بھی پیدا ہو جانے میں اگلے دن فیس بک تے ایک پیر ویکھیا او دے کولوں نا پہلا کلمہ سنیا تے پہلا کلمہ نہیں آیا تے تمیز لین واسطے لوکاں دی بھاجی لین لگی ٹوکن تے جناب تمیز ملدے تسی اپنی ایمانداری نال دسو او جنوں پہلا کلمہ بھی نہیں ہوندا اونے تہاڈی میری صلاح کی فرمایا کہ مسلمان ہوئے کون ہوئے سارے بولو یار کون ہوئے مسلمان ہوئے دوسرے نمبر تے اعلیٰ حضرت نے فرمایا کہ وہ صحیح العقیدہ ہوئے صحیح العقیدہ بے ایمانہ والا نہ ہوئے تے کئی انجنے بھی نے جڑے نبی دی یاد نال پیار کردے نے
تے زبان دی تلوار نال نبی دے صحابہ نوں زخمی کردے نے تے کئی صحابہ کرام دا سہارا لے کے تے نبی دی یاد نوں زخمی کردے نے تے کئی نبی پاک دی ازواج نوں زخمی کرتے نے. اعلیٰ حضرت کی فرماتے نے, آپ فرماتے نے صحیح پیر ہوئے, صحیح ولی ہوئے, صحیح اللہ والا ہوئے جدا کیتا نبی پاک دے بارے بھی ٹھیک ہوئے, نبی دی ازواج دے بارے بھی ٹھیک ہوئے, تے نبی دے صحاب دے بارے بھی ٹھیک ہوئے, تے نبی دے یار دے بارے بھی ٹھیک ہوئے. وہ صحیح حقیقت کے اندر اللہ دا ولی. اور فرمایا تیجا بندہ کیڑا ہے کہ جڑا حقیقت اندر صحیح معنیٰ کے اندر اللہ دا ولی ہے. تیجے نمبر پہ آپ نے فرمایا ہے وہ قرآن دا عالم بھی ہوئے, وہ قرآن دا عالم ہوئے. قرآن دا کیوں کہ جدو قرآن پڑھیا ہوئے گا نا تے کوئی مسئلہ پوچھن آئے گا نا کدی غلط گائیڈ نہیں کرے گا. قرآن پڑھ کے مسئلہ دسے, کدی لوگوں کو گمراہ نہیں کرے گا. حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ, حضور داتا صاحب رحمت اللہ علیہ مطلب اس بھی قریب ہے, یعنی کہ جننے بھی اللہ دے ولی حقیقی جڑے اللہ دے ولی سن وہ قرآن جانتے سن, قرآن دے عالم سن. تے جدوں بھی کوئی مسئلہ بیان کرتے سن تے قرآن پڑھ کے کرتے سن, تے جدوں بھی کوئی حدیث بیان کرتے سن تے سونے نبی دے سونے فرمان دے مطابق کرتے سن. مرید جدوں پیر بندہ کسی پیر دا مرید ہو جائے نا کہ پیر قرآن دا عالم ہوئے تے وہ کدی بھی مرید غلط راہ تے نہیں لائے گا. انہوں پتہ ہے جے میں غلط گائیڈ کیتا تے منوں بھی پوچھو. اور آخری شرط آپ نے کیڑی رکھی ہے؟ آپ نے فرمایا صحیح حقیقی اللہ دا ولی ہوئے, پیر ہوئے کہ جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت اور سنت دا پابند ہوئے. اچھا تسی میں دسو داڑھی منیا پیر ہو سکتا ہے؟ یار بولو. میں تمہیں کدی نہیں آخیا کہ تسی اٹھ کے میرے پیسے سٹو, اور نہ میں الحمدللہ کدی آکھاں گا, لیکن میرے نال نہ بولیا کرو. جب تار دے نال تار جڑی ہوتی ہے نا پھر گل کرن دی چس ہوندی ہے. اچھا داڑھی منیا پیر ہو سکتا ہے, کڑے پانا پیر ہو سکتا ہے, جونڈے پانا پیر ہو سکتا ہے, جڑا کوئی مہینہ مہینہ نہ ہوئے نہ ہو پیر ہو سکتا ہے؟ کدی بھی نہیں ہو سکتا. پیر ہوئی جدے بارے تواڈے تے میرے آقا نے فرمایا ہے اللہ دا ولی ہوئی جدا چہرہ ویکھ کے اللہ یاد آ جائے, جدا چہرہ ویکھ کے اللہ یاد آ جائے. اس واسطے اسی سنی ہاں نا ساڈا صحیح پیراں دے نال تعلق ہے, غلط پیراں نوں نہ اسی مننے ہاں تے نہ اساں مننا ہے تے نہ اساں انہاں دے کول جانا ہے. اسی انہاں دے کول جانا ہے. پچھلے دن شرک پور شریف میرا خطاب سی تے میں میاں شیر محمد میاں شیر ربانی رحمت اللہ علیہ انہاں تے میں مزار تے گیا. یقین کریا کہ جدوں میں دربار دے اندر داخل ہویا تے ایویں جویں بندے دا جسم بالکل ہلکا نہیں ہو جاتا, مجھے پتہ چلیا کہ میں واقعی کسی اللہ دے ولی دے دربار تے آیا. جڑے صحیح ولی نے اے جڑے بلے بولے نے نا انہاں کولوں بچو. جڑے صحیح ولی نے اسی انہاں دی جُتیاں چوکر سر تے رکھن تے تیار ہاں. جڑے صحیح ولی نے تے جڑے دو نمبر نے اسی انہاں نوں نیڑے بھی نہیں لاندے. کیوں کہ مسلک والے لوگ سانوں سوال کرتے ہیں جناب شرک ہوتا ہے, سجدے کرتے ہیں, خسرے نچتے ہیں, ڈھول بجتے ہیں, چمٹے بجتے ہیں, لیکن جڑے صحیح ولی نے نا وہ اس چیز دے قائل نہیں. تے اساں صحیح ولیاں دا ساتھ دینا ہے, اے چمٹے شمٹے والیاں دا کڑیا شڑے والیاں دا اسی ساتھ نہیں دینا. اور ایک اعلان